سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پاک ہے او ذات سبحان الذی، منزہ ہے او ذات، اسریٰ بعبدہ لیلا، کہ سیر کرائی جس نے راتوں رات اپنے بندے نو، من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ، او مسجد اقصی کہ جس نو مبارک بنا دیتا اساں نے او دے اردا گرد نو، لنریہ من آیاتنا، تاکہ اسی دکھائیے اس نو اپنی قدرت دیاں نشانیاں، انہ هو السمیع البصیر۔ بے شک ہے اللہ سننے والے دیکھنے والے۔ معزز حاضرین، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عالی شان دا ترجمہ میں اس وقت تواڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں، اے دے اندر اللہ عظیم و برتر نے آمینہ دے لال پہ کرے حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک سفر دا تذکرہ فرمایا جس نو سفر معراج کے آ جاندہ ہے، اور جس نو واقعہ معراج کے آ جاندہ ہے۔ واقعہ معراج اے لفظ عروج وچوں ہے۔ عروج دا معنی ہوندا ہے زمین تو اوپر نو جائیے،
اس کیفیت نو عربی اندر عروج کیا جاندہ ہے، اور میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم چونکہ زمین تو کوئی تھوڑا فاصلہ ہی اوپر نہیں گئے، بلکہ آمینہ دے لال علیہ السلام ایسے مقام تے پہنچے جتھے جبریل بھی نہیں جا سکتا۔ اے واقعہ بہت اہم ہے، اس واقعے نو بڑی عظمت حاصل ہے، اور صدقے جاواں اے واقعہ جیڑا ہے نا، میں کتاب اندر پڑھیا ہے، اے واقعہ معراج، یعنی کہ معراج دا موقع نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی پاک اندر آپ نو 34 دفعہ معراج کرائی گئی ہے۔ ان معراجہ 34 مرہ، 34 دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو معراج کرایا گیا ہے۔ واحدۃ بجسدہ والباقی بروحہ، ایک دفعہ جسم دے نال آپ نو معراج کرایا گیا ہے، تے باقی 33 دفعہ معراج آپ نو خواب وچ کرایا گیا ہے۔ صدقے جاواں، اور اس معراج دی اہمیت دیکھو نا ذرا، باقی جتنے بھی مسائل نے نا، اونا تمام مسئلے نو صحابہ نے ہی روایت کیتا ہے، اونا نے ہی بیان کیتا ہے۔ کسے مسئلے نو ایک صحابی بیان کردا ہے، کسے نو 2 کردے نے، کسے صحابی نو 5، کسے مسئلے نو 5 صحابی بیان کردے نے، کسے مسئلے نو 10 کردے نے۔ واقعہ معراج اتنا اہم ہے، اینو نبی پاک دے 5 صحابہ نے بیان کیتا ہے، اور علامہ زرقانی رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ اس واقعہ معراج نو پیغمبر دے 45 صحابہ نے بیان کیتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دیکھنا ذرا، صدقے جاواں، اے واقعہ کدوں پیش آیا، کیڑے مہینے تے کیڑے سال اندر پیش آیا، محدثین دے، مؤرخین دے، سیرت نگاراں دے بڑے بڑے اقوال نے، لیکن امام ابن عبد البر نے اور امام نووی نے اور عبد الغنی مقدسی رحمہم اللہ، انہاں لوگاں نے بیان کیتا ہے کہ اے واقعہ معراج ہجرت کرن تو 3 سال پہلے یعنی آقا 13 سال مکے رہے، 10 سال مدینے رہے، تے جیڑا مکے دا 10واں سال ہے، 10ویں سال تو 13ویں سال دے درمیان آپ نو معراج ہویا ہے، اور کیڑے مہینے جو ہے اے دے بارے بھی بڑے اقوال نے، لیکن جڑا معتبر قول ہے نا، او ایک کہ رجب دے مہینے، اسی ہی مہینے تے اس مہینے دی 27 تاریخ نو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آسمانہ تے تشریف لے گئے۔ اور صدقے جاواں ذرا گل سن لے، میرے آقا علیہ السلام دے معجزات
بہت زیادہ نے، بہت کثیر تعداد اندر نبی پاک دے معجزات نے، پر جیڑا معجزہ معراج ہے، کیونکہ یہ بھی ایک معجزہ ہے، جیڑا معجزہ معراج تے واقعہ معراج ہے، اے صرف اور صرف آمنہ دے لال علیہ السلام دا ہی خاص ہے۔ صدقے جاواں میرے مصطفیٰ علیہ السلام رات پوری بھی نہیں لگی، کچھ حصے وچ عرشہ والا رب اپنے مصطفیٰ نو آسماناں تے لے بھی گیا تے واپس پہنچا بھی گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جدوں کسے بھی اہم موقع دی واری آئے نا، جتھے انسان دی عقل جواب دے جائے، جتھے انسان دی عقل سمجھ نہ سکے، ایک واقعے نو انسان دی عقل پہچان نہ سکے، او دیتے انسان دی عقل اتفاق نہ کر سکے، اس مقام تے اس واقعے نو اس موقع نو رب میرا بولدا ہے تے لفظ سبحان نال بولدا ہے۔ آ دیکھنا ذرا واقعہ معراج بڑا اہم ہے نا، تے رب کی آندے نے سبحان الذی اسری بعبدہ، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ فرما دے میں پاکے او ذات، میں رب پاکے، میرا رب پاکے، پاکے او ذات اسرا بعبدہ، جیڑی ذات اپنے بندے نو آسمانہ تے لے گئی ہے، اسرا بعبدہ، اپنے بندے نو جس ذات نے سیر کرائی ہے، من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک، انہ هو السمیع البصیر۔ اور میرا رب پاگے، اور صدقے جاواں اے واقعہ معراج پیش کیوں آیا ہے؟ اے دے پیچھے بڑیاں باتاں نے، بڑے بڑے لوگاں دے اعتراضات نے، جڑے اعتراضات نو ختم کرن واسطے کافراں دے قولاں، انہاں دے تانیاں تے مینیاں نو ختم کرن واسطے، انہاں نو چیلنج کرن واسطے رب نے میرے مصطفیٰ نو آسمانہ تے بلا لیا۔ آپ دیکھنا ذرا اے مکے والے رل کے آ گئے تے سپارہ ایکو 15 آ گئے نا رل کے تے آ کے کی آندے نے، اے محمد صلی اللہ علیہ وسلم، اے سونیا تسی آندے ہو تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں، اسی تے تینوں کوئی نہیں من دے، چلو من نہیں لواں گے، پر ساڈیاں شرطاں نے، ساڈیاں جاند شرطاں نے، ساڈے مطالبے میں او پورے تو کر دے، اسی تینوں نبی من لواں گے۔ کی مطالبے میں آدھے میں وقالو لن نؤمن لک حتی تفجر لنا من
بیت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا. ترجمہ کیے اور ترجمہ سننا ذرا. لفظ سبحان ایتھے بھی ہاں لگ گئے اور جتھے انسان دی عقل جواب دے جائے, جتھے انسان دی عقل ایڈی پہنچ جواب دے جائے, اوتھے میرا رب جیڑا ہے اپنا لفظ سبحان استعمال کر دے نے. اے مکے والے رل کے آ جاندے نے اور آگے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم دی تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں, اسی تے نہیں مان دے, چلو مانی لواں گے, تیرا کلمہ پاڑی لواں گے, ساڈے چند مطالبے نے او پورے تو کر دے, اسی تیرا کلمہ پڑھ لواں گے. اے جناب کی مطالبے میں آندے میں وکالو لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا. آندے میں اے محمد صلی اللہ علیہ وسلم, اے جے تو ایڈا وڈا اللہ دا نبی ہے, جے تو اتنا بڑا رب دا پیغمبر ہے, تے اسی اے آنیاں کہ اے مکے دی پتھریلی زمین ہے, اس زمین دے وچوں پانی دے چشمے جاری کر دے, اس زمین دے وچوں پانی دے چشمے اگا دے, اسی تیرا کلمہ پڑھ لواں گے. جے اے نہیں کر سکتا تے میرے کو ہور کر دے. ہے اور کی ہے اردے میں او تکون لگا جنت من نخیل وعنب, اور تو جو اتنا بڑا رب دا نبی ہے, کم از کم تیرے واسطے انگوراں دا باغ تے ہونا چاہیے, تیرے واسطے کھجوراں دا باغ تے ہونا چاہیے. فتفجر الانہار خلالا تفجیرا. اے کم از کم تیرے واسطے اے ہونا تے چاہیے. جے اے نہیں کر سکتا تے ظالم کی آندے نے آؤ تس کی تسما کما زرند علینا گزوا. اے نہیں کر سکتا اسی تیرا کلمہ نہیں جو بھر دے, اسی تیرے آنکھیں نہیں جو لگ دے, تے تو اپنے رب نو کہا ساڈے تے پتھراں دا میہ پا دے, ساڈے تے پتھراں دا عذاب اتار دے, ساڈے تے آسماناں تو عذاب نازل کر دے. جے اے بھی نہیں کر سکتا او تعطیہ باللہ ہے, اج کرنا اپنے رب نو تھلے لے آ, رب اتر دائے ساڈے سامنے آ کے کھڑا ہو جائے. والملائکۃ کبیرا, تے رب بھی آ جائے, فرشتیاں بھی صفا بنائیاں ہو, او بھی زمین تے اتر کے ساڈے سامنے آ کے کھڑے ہو جائے. جے اے بھی نہیں کر سکتا او یکون لک بیت من زخرف, اے محمد صلی اللہ علیہ وسلم, جے اے بھی نہیں کر سکتا تے گل سن لے, تیرے واسطے سونے تے چاندی دا محل تے ہونا چاہیے. اتنا جو بڑا تو رب دا نبی ہے, اے نہیں ایک محل نہیں بنا سکتا, ایک ہور کر دے. اے
اسی اتنے کھڑے ہاں ساڈے سامنے آسماناں تے چڑھ جا ساڈے سامنے آسماناں تے چڑھ جا والن نے نالے روکیے گا چڑھ بھی جائے گا اسی تیرا کلمہ نہیں پڑھیں گے اے کدو پڑھو گے آندھے میں حتی تنزل علینا کتابا نقرأہ ایک بنی بنائی کتاب ایک جلد ہوئی کتاب آسمانہ تو لے کے آجا ویچ لکھیا ہے فلانیاں تو بھی کلمہ پڑھ لے فلانیاں تو بھی کلمہ پڑھ لے فلانیاں تو بھی کلمہ پڑھ لے ایک کتاب لے کے آئیں گا پھر اسی تیرا کلمہ پڑھیں گے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں اے مکے والے ہو ایک پتھریلی زمین چوں چشمے اگانا بھی میرے واسطے نہیں دے تو آٹے واسطے آسمان تو اے عذاب اتارنا بھی میرے واسطے نہیں دے اے تو آٹے واسطے ان گل سن لو ذرا آسمان تو عذاب اتارنا بھی میرے واسطے نہیں دے اپنے واسطے کھجوراں دا انگوراں دا باغ بنانا بھی میرے واسطے نہیں دے اے رب نو تھلے لے آنا بھی میرے واسطے نہیں دے فرشتیاں نو بھی تھلے لے آنا میرے واسطے نہیں دے آسماناں تے چڑھ جانا بھی میرے واسطے نہیں دے اوتھوں بنی بنائی کتاب لے کے اترانا بھی میرے واسطے نہیں دے اے رب دی کی گل کی جواب دیواں فرمایا سونیا نبیا ہن تیری قدرت دا مسئلہ مک گیا ہن کہہ دے کل سبحان ربی ہائے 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 کل سبحان ربی کل سبحان ربی حل کل تو اللہ بشر الرسول سونے آئے تسی نہیں کر سکتے انہاں نو جواب دے دیو اے سارا کچھ کر سکتا ہے تے میرا رب بھی کر سکتا ہے کہ نہیں انہیں کر کے بخایا ہے کہ نہیں کر سکتا ہے نا ایتے قرآن سنے آئی نا رب جو چاہے او کر سکتا ہے آپ دیکھ لینا ذرا پتہ لگا آپ جتھے انسان دی عقل جواب دے جائے جتھے انسان دی فہم فراست جواب دے جائے اوتھے میرا رب لفظ سبحان استعمال کردا ہے آئے کو ہور نبی نال ملاقات کرا دیواں قرآن وچوں ایدی بھی عقل جواب دے گئی ہے ایدی بھی پہنچ تو بالا تر کم ہو گیا ہے اے پیغمبر کون ہے حضرت یونس علیہ السلام اے مچھلی دے پیٹ وچ چلے گئے نے تے لفظ سبحان لگ گئے پیغمبر لاچار ہو گیا ہے پیغمبر لاجواب ہو گیا ہے پیغمبر دی قدرت جواب دے گئی ہے تے قرآن آندا ہے وَزَنُّورُ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ اے یونس پیغمبر نے قوم کو ناراض ہو کے تے میاں آ جاندے نے مچھلی کے پیٹ وچ پہنچ جاندے نے اوتھے بدلاں دا بھی اندھیرا ہے اے نہ رات دا بھی اندھیرا ہے سمجھ
سمندر دی گہرائی دا بھی اندھیرا ہے اور مچھلی دے پیٹ دا بھی اندھیرا ہے بدلاں دا بھی اندھیرا ہے چارے اندھیرے مل جاندے نے تے یونس پیغمبر مچھلی دے پیٹ وچوں پڑھدے نے لا الہ بولو تے صحیح لا الہ الا انت اگے کی آکھیا سبحانک سبحانک اور سامنے والے کھبے پاسے والے اور سجے پاسے والے نبی کی آندا ہے سبحانک اے اللہ یونس دی طاقت جواب دے گئی ہے اللہ سبحانک اے اللہ مچھلی دے پیٹ وچوں کڈ سکنا تے تو ہی کڈ سکنا سبحانک انی کنت من الظالمین ایک اور نبی نال ملاقات نہ کراواں ایتھے بھی لفظ سبحان آن لگا ہے اس سے پارا 7واں ہی نکل آیا ہے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں نوٹ کر لینا اے پیغمبر دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام اور صدقے جاواں قیامت دا دیہاڑا ہے تے میرے رب سارے انبیاء نو جمع کر لیں گے تے رب سارے نبیاں کو کچھ نہ کچھ سوال کرن گے تے رب غصے وچ بھی بڑے آئے نے تے عیسیٰ علیہ السلام دیاں واریاں آن گیاں تے لفظ سبحان آن لگا ہے آ دیکھنا ذرا رب کی آندے نے اللہ فرماندے نے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ پھر لفظ آ گیا قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِعِلْمٍ إِنْ كُنتُ فَقَدْ عَلِمْتَ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ قیامت دا دن تے میرے اللہ بڑے غیظ و غضب قائم ہے تے عیسیٰ علیہ السلام پیش کیتا جائے گا تے میرے اللہ فرمان گے عیسیٰ جی رب جی فرمایا گل سن لو انتا لفظ زور کینے انتا قلتا للناس اتخذونی وأمي إلهين من دون اللہ اے عیسیٰ جی کیا تسی لوکاں نو آکھیا سی اے تسا لوکاں نو سبق دتا سی اے آ کے آیا سے رب جی کی اے اتخذونی وأمي إلهين من دون اللہ اور مینوں تے میری ماں مریم نو رب تو علاوہ مشکل کشا بنا لو مینوں اپنا داتا بنا لو میری ماں مریم نو اپنا رب بنا لو یہ آکھیا سی تے عیسیٰ علیہ السلام جڑے نے نا گل سنن گے میں تے پڑھیا انہاں دے سر تے وال کھڑے ہو جان گے رونگٹے کھڑے ہو جان گے حیران ہو جان گے تے یکدم کی کہیں گے قال سبحانک جتھے انسان دی عقل جواب دے جائے نا جیڑا انسانی طاقت تو کم پارا ہوئے اوتھے رب جیڑا لفظ سبحان استعمال کر دے نے عیسیٰ علیہ السلام کی کہیں گے قال سبحانک اللہ
لی ان اکون ما لیس لی بحکم۔ اے عرشاں والیا جیڑی چیز دا مینو حق ہی نہیں او میں گل پلا کیویں کر سکنا وا۔ تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک۔ اے اللہ میرے جو جی وچ تو جاننا جو تیرے جی وچ عیسیٰ پتہ نہیں۔ انک انت اللہ الغیوب۔ انسانی عقل جواب دے جائے اوتھے لفظ سبحان آندا ہے۔ آپ دیکھیں ذرا آمینہ دے لال پیک کرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب نے معراج کروائی ہے۔ اور صدقے جاواں میرے آقا نے رات عشاء دی جماعت کروا کے اپنے گھر پہنچ گئے نے، گھر وچ لیٹ گئے نے۔ ازرا فرشتہ ہوندا ہے، جبریل آیا ہے، میکائیل آیا ہے، میرے آقا نو لے کے ٹر پیندے نے۔ آقا فرماندے نے کدھر جانا ہے تے آندے کی نے عرض کی تھی جبریل سونے نو آگے، عرض کی تھی جبریل سونے نو آگے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لے درد برا گا گیا ہے، واگاں پھڑن لی غلام آ گیا ہے۔ اے اقصاچ پہنچے آقا پیارے، اقصاچ پہنچے آقا پیارے، کھڑے سن تسا کھڑے سن نبی تساریچ سارے تے نبیاں۔ اچھا میں بڑا پیار دیکھنا ہے۔ اور اقصاچ پہنچے آقا پیارے، کھڑے سن نبی تساریچ سارے تے نبیاں نو اعلان جبریل کیتا، اور نبیوں صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا ایتھے ہی نہیں پہنچے بلکہ میرے آقا پہلے آسمان تے گئے نے۔ آپ پہلے آسمان تے حضرت آدم علیہ السلام نال ملاقات ہوندی ہے، دوجے آسمان تے حضرت عیسیٰ بن مریم اور حضرت زکریا علیہ السلام نال ملاقات ہوندی ہے، تیجے آسمان تے حضرت یوسف پیغمبر نال ملاقات ہوندی ہے، چوتھے آسمان تے حضرت ادریس پیغمبر نال ملاقات ہوندی ہے، پنجویں آسمان تے حضرت ہارون نبی نال ملاقات ہوندی ہے، چھٹے آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوندی ہے، ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہو جاندی ہے۔ اور میاں ایتھوں بھی اگے گئے، اوپر ایک کعبے تو بالکل سیدھا ایک بیت اللہ، اتے بھی ایک قبلہ ہے جدا نام جے بیت المعمور، اوتھے میرے آقا دو رکعتاں بھی پڑھ دے میں، اس تو اوٹا بھی میرے آقا چلے جاندے نے، سدرۃ المنتہا تے پہنچ جاندے نے، سدرۃ المنتہا دے سجے پاسے جنت دیاں سیراں کردے نے، کھبے پاسے دوروں کھلو کے جہنم نو پہ ویندے نے، اور پھر میاں سدرۃ المنتہا تو اوپر گئے، کہو سبحان اللہ۔ میرے آقا سدرۃ المنتہا تو اوپر گئے، جان لگے نے تے
جبریل کھلو جاندا ہے آندے نے سوہدے نے اوے جبریل کی گل ہے آئے ٹورنا اگے چلیے رب کو چلیے اتوں آوازاں پیاں ہوندیاں نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی سونیا قدم ہائے ہائے قدم اے میرا محبوبہ ہو رگے آ جاؤ ہائے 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 سونیا ہو رگے آ جاؤ سونیا ہو رگے آ جاؤ میرے آقا اوتا جا رہے نے ایک سواری لے آئی جاندی ہے جیدہ نام دے رف رف آقا رف رف وچ بہ جاندے میں اگے جان لگے نے جبریل پیچھے کھلو جاندا ہے تے میرے آقا فرماندے نے جبریل ٹورنا ذرا اگے چلیے تے جبریل آندے نے سونیا ہن تسی جانا جبریل جا سکدا میں نہیں جا سکدا تے میرے آقا فرماندے نے کیوں نہیں گل کی ہے آندا میرے پار سردے میں سدرۃ المنتہا تو اوتا جاواں سونیا میرے پار سردے میں میرے آقا فرماندے اوے جبریل جے میرے نال صدیق ہوندا او سڑ جاندا او جل جاندا پر میرا ساتھ نہ چھڑدا ویکھیا ہی صدیق نو مکے چ نالے مدینے چ نالے ہجرت چ نالے بدر چ نالے احد چ نالے خندق چ نالے خیبر چ نالے حنین چ نالے حدیبیہ چ نالے تبوک چ نالے فتح مکہ چ نالے اور میاں مسجد نبوی چ نالے مدینے دے بازار چ نبی دے نالے اور صدقے جاواں ویکھ لے ذرا اج نبی دی قبر وچ نبی دے روضے وچ نبی دے نالے قیامت والے دے نبی دے نال ہوئے گا حوض کوثر دے پیغمبر دے نال ہوئے گا جنت وچ بھی نبی دے نال ہی ہوئے گا صدیق تے پھر صدیق ہی ہے نا آخو رضی اللہ تعالی محبوب دے پہلے یار دی تینو شان سنیندا محبوب دے پہلے یار دی تینو شان سنیندا ایک سائیں پھول دے گلزار دی تینو خوشبو ورتیندا ہے لقب صدیق عتیق ازلا تو سائیدہ رفیق تک وال تک نظر وال تک نظر وال دربار دا ستا کول وخیندہ سبحان اللہ جبریل پیچھے رہ گیا تے میرے آقا اوپر گئے کو سبحان اللہ اینو ہی تو سبحان اللہ آندے نے میرے آقا اوپر چلے جاندے میں تے میرے آقا فرماندے میں اللہ دے نے قریب چلا گیا حتی اسماؤ شریف الاقلار اور جیڑے فرشتے رب کول بہ گئے بالکل رب کول بہ گئے انساناں دیاں تقدیراں لکھ دے میں اونا دے کلمہ دے لکھن دی آواز میں اپنے کان نال سن کے آیا ہوا میرے آقا علیہ السلام وہ ایڈی دور پہنچ گئے رب دے بالکل قریب پہنچ گئے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے میں جدوں میں رب دے بالکل قریب ہو گیا نا تے اللہ دے نور دا جلوہ میرے اور اللہ دی ذات گرامی دے درمیان ویچے تے 70,000 نور دے پردے میں کنے ہزار پردے 70,000 نور دے پردے اینا کوئی فاصلہ میرا تے میرے اللہ دا رہ گیا
تے میرے آقا فرماندے نے میرے اللہ دے درمیان جڑے پردے نے اونا پردیاں دے وچوں رب تعالی دے نور دا جلوہ روشنی انج آ رہی ہے جویں اندھیری رات ہوئے پردہ لگا ہوئے تے سامنے بڑا بڑا بلب لگا ہوئے جویں وہ پردے وچوں بلب دی روشنی محسوس ہوندی ہے میرے اور اللہ دے درمیان پردیاں وچوں رب دی روشنی انج محسوس ہوندی ہے۔ آقا فرماندے نے اللہ دے نے سونیا آ گئے ہو جی رب دی آ گیا کی لے کے آئے ہو سونیا کی لے کے آئے ہو دوست دوستوں کو جاندے نے تحفے گفٹ تحائف لے کے جاندے نے تسی جو اتنی دور تشریف لے آئے ہو میرے کو لائے ہو سونیا تے پھر میرے واسطے لے کے کی آئے ہو ہائے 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 ایتھے میں تیرا پیار دیکھنا ہے اور نبی بھی ہوے تے آمنہ دے لال جیسا ہائے ہائے بلکہ نبی ہے ہی نہیں بول کو آقا جیسا نبی ہے ہی نہیں آقا تے پھر آقا سن جواب دیتا خدا دی قسم دریا نو کوزے تے بند کر دیتا ہے اللہ جی ہاں تحفہ لے کے آیا کوئی آمب تے نہیں نہ لے کے گئے نہ آمب نہ انار نہ سیب نہ انگور کچھ بھی نہیں اللہ کوئی کھاندا ہی نہیں تے کی لے کے گئے التحیات للہ اب دیکھو اے الفاظ میرے نبی نے بولے کتھے جا کے دیکھو ساریاں حداں پار ہو گئیاں خدائی سارے تھلے رہ گئی تے میرا مصطفیٰ ہے یا میرا خدا ہے اوپر گلاں ہو رہی نے جی اللہ دے سونے لے کے کی آئے ہو آقا فرماندے میں التحیات للہ والصلوات والطیبات التحیات للہ والصلوات والطیبات اے اللہ میں تیرے واسطے تینوں تحفے لے کے آیا اللہ فرماندے نے کیڑے تحفے نے آقا فرماندے نے اے میرے نبیا اے میرے ربا میں تحفہ اے لے کے آیا میری زندگی دی جتنی عبادت ہے مالی عبادت اے ساری تیرے نام تحفہ لے کے آیا وا اللہ فرماندے نے اور کی تیری عبادت ہے اور دوسرا کیڑا تحفہ لے کے آیا ہے میرے آقا فرماندے نے اللہ زبان نال میں جتنی تیری بندگی کی دی ہے ساری لے کے آیا ہوں اے میرے ربا ہون تک میں جتنی بھی سخاوت کی دی ہے ساری تیرے واسطے تحفہ عبادت لے کے آیا رب میرے بڑے خوش ہوندے نے تے ہن رب دا جواب سن لو اللہ فرماندے نے سونے تسی تین تحفے لے کے آئے ہو نا تے میں تین ہی دین لگا کیڑے السلام علیکہ ایھا النبی اے میرے سونیا نبیا میں بھی تینوں تحفے عطا کر دیتے میں ایک تحفہ اے وے سونیا نبیا قیامت تک میریاں تیری ذات سلامتیاں ہوندیاں رہن گیاں دوسرا میرا تحفہ اے وے قیامت تک تیری ذات میریاں رحمتاں ہوندیاں رہن گیاں تیسرا تحفہ اے وے قیامت تک تیری ذات رب دیاں برکتاں پہنچ دیاں رہن گیاں کی تحفہ لے آئے میرے کارن حکم کیتا رب علی اور شرط رسم قد
قدیم پیارے کارن شرد محبت والی۔ تے میرے آقا کی فرماتے تحفے ویکھیا جے قولی فعلی مالی بندگی سب تیرے کارن ہوئی، تیرے بن ورثہ نہیں کسے دا اور خیال نہ کوئی۔ تے رب کی آندے نے بہت پسند قبول آسانو۔ رب دا جواب ہی آنا چاہیے نا۔ رب کی آندے نے سونے اے تیرے تین تحفے جڑے تو مینوں دتے نے اے میں رب نو بڑے پیارے نے۔ اے سونیا نبیا میں تینوں تین تحفے دے دتے نے، تساں مینوں دے دتے نے۔ اے عرشاں والے ربا اسی پوچھنا چاہنے ہاں اے اللہ تو ساڈے مصطفیٰ نو معراج کروایا کس واسطے کروایا؟ تے میرا رب جواب دیندے نے پے اللہ فرماندے نے لنوریہو من آیاتنا، میں اپنے مصطفیٰ کو اپنی قدرتیاں نشانیاں دکھانا چاہنا ہوں۔ آقا میرے سفر کر دے جا رہے نے، آقا سفر کر دے جا رہے نے، رب دی قدرتیاں نشانیاں ویندے جا رہے نے۔ کی نشانیاں ویندیاں نے؟ سن لو ذرا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صدقے دعویٰ روایت ترمذی دی ہے، روایت ابن ماجہ دی ہے۔ میرے آقا فرماندے نے وعن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتیت لیلۃ اسری بی علی قوم بدونہم کالبیوت فی الحیات ترہا من خارج بدونہم فقلت من ہؤلاء یا جبریل قال ہؤلاء اکلۃ الربا۔ میرے آقا فرماندے نے گل سن لو، آقا فرماندے نے میں رات معراج دی چلدا جا رہا ہاں، مینوں رب دیاں قدرت دیاں نشانیاں دکھائیاں گئیاں نے۔ میں ایسی قوم نو ویکھیا ہے، ایسے لوگاں نو رستے اندر ویکھیا ہے اور جنہاں دے پیٹ اتنے اتنے بڑے نے جتنے لوگاں دے گھر ہویا کردے ہیں۔ لوکاں دے پیٹ ایویں بڑے ہوئے نے، ایڈے وڈے پیٹ نے جنہیں لوکاں دے پانچ پانچ مرلے دے تین تین مرلیاں دے مکان ہوندے نے، ایڈے ایڈے لوکاں دے وڈے پیٹ نے او صرف وڈے پیٹ ہی نہیں فی حال حیاتو اونا دے پیٹاں دے وچ سپ نسے پھردے نے، سپ دوڑاں لگائی پھردے نے۔ میں پوچھنا وا جبریل اے کیڑے لوگ نے جنہاں دے پیٹ ہی بڑے وڈے نے، انہاں دے پیٹاں وچ سپ پہ دوڑدے نے، اے کیڑے لوگ بد نصیب نے؟ میرے آقا فرماندے نے جبریل کون لوگ نے؟ جبریل جواب دیندے نے ہؤلاء اکلۃ الربا، اے او لوگ نے سونیا جڑے دنیا تے سودی کاروبار کردے نے۔ سودی کاروبار جڑا کردے او دا نتیجہ ویکھ لے، جے تواڈے کوئی کردے اللہ محفوظ کر دے۔
تے جڑے نہیں کردے اللہ انہوں نے اور پکیاں کر دے۔ سودی کاروبار جڑا کردا ہے اودا گناہ ہے، تسی سن لیا۔ ایک اور حدیث پیش کراں، میرے آقا فرماندے نے اور جڑا سودی کاروبار کردا ہے انجیے جویں اپنی سکی ماں نال منہ کالا کردا ہے۔ اللہ سانو بچا کے رکھے۔ آج کل تے کام بڑا چلدا ہے نا، اے جی ادھر بھی میں کام چلایا ہے، ادھر بھی چلایا، کام بڑا کاروبار ہے جی، ایک کاروبار ہے، اے تو کاروبار نہیں کردا جہنم پہ خریدنا ہے۔ اللہ سانو بچا کے رکھے۔ آئے کو ہور ویکھ لے لنور یہو من آیات ما، میں اپنے نبی نو سفر معراج وچ قدرت دیاں نشانیاں پیا وکھانا وا۔ اے ہور کیڑی نشانی ویکھی میرے مصطفیٰ نے؟ آقا فرماندے میں سما تئی دور جالن لاہن مشافرو کم شافر الابل فی ایدیہم کتاب من نار کل افہار یکذبونہا فی افواہہم فتخرج من ادبارہم۔ میرے آقا فرماندے نے کچھ لوگاں نوں میں ویناواں انہاں لوکاں دے ہونٹ ایڈے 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 وڈے نے جویں اٹھاں دے ہونٹ ہوندے نے۔ میں آنا جبریل اے کیڑے لوگ نے ہے تے بندے ہی نے پر انہاں دے ہونٹ اٹھاں دی طرح وڈے وڈے نے، انہاں دے ہتھاں وچ اگ دے انگارے نے۔ ادھر میرے ول تک لے، انہاں لوگاں دے ہتھاں وچ اگ دے انگارے نے۔ یکذفونہا فی افواہہم، اے اگ دے انگارے اپنے منہاں وچ سٹ دے نے۔ فتخرج من ادبارہم، اے منہ وچ سٹ دے نے، پیشاب رستے باہر پہ انگارے نکل دے نے۔ اے لوگ چیخو پکار پہ کر دے نے۔ میں آنا وا جبریل اے کیڑے بد نصیب لوگ نے؟ فرمایا سونیا اے او نے جڑے یتیماں دا مال کھا جاندے نے۔ یتیم دا مال نہ کھایا کر، اے نہ سمجھیا کر کہ مینوں پوچھن والا کوئی نہیں، اے نہ آکھے اگر اے بچہ اینوں کادا پتہ ہے، میرا SHO بھی واقف ہے، میرا MPA بھی واقف ہے، میرا MNA بھی واقف ہے، میں چودھری ہاں، میں سردار ہاں، میرے آئینے باڈی گارڈ نے، اور میں تیرے سامنے عرض رکھنا چاہنا آج منے تیرا تعلق وزیر اعظم نال بھی ہوئے گا، تیرا تعلق وزیر اعلیٰ نال بھی ہوئے گا، آج تیرے بڑے چوکیدار ہوں گے، آج تیرے بڑے باڈی گارڈ ہوں گے، اور پر اتنی گل سوچ لے قبر وچ باڈی جاندی ہے گارڈ جاندے، بولو گار نہیں جاندے، کلی باڈی جاندی ہو سجنا، اوتھے کی بنے گا، اوتھے کیسے حالات ہوں گے؟ آئے کو اور نشانی میرے مصطفیٰ نے دیکھی ہے، میرے آقا فرماندے نے ثم رأیت رجالا بین ایدیہم لحم سمین طیب الی جنبیہ لحم غصن مردم یاکلون من الغص المردم ویترکون السمین الطیبہ۔ اے کچھ لوگوں میں ویناواں اے لوگ بیٹھے نے، انہاں دے سجے بھی گوشت پیا، انہاں دے کھبے بھی گوشت پیا ہویا،
فرق اتنا ہے جیڑا سجے پاسے گوشت پہ آئے اور گوشت پاک بھی ہے، بھنیا ہویا گوشت ہے، رجیا ہویا گوشت ہے، بڑا لذیذ گوشت ہے، مزیدار گوشت ہے، وچوں خوشبوئیں بھی آ رہی ہیں، دھواں بھی پیا اٹھدا ہے، بڑا مزہ آ رہا ہے، اور میاں اودیاں خوشبوئیں پھیلیاں نے، انہاں دے کھبے پاسے بھی لحمن غسل ملدلن، انہاں دے کھبے پاسے بھی گوشت ٹیبلاں دے پہ آئے، اور میاں جڑا کھبے پاسے پہ ہے اور کوئی تازہ گوشت نہیں ہو، اور تے بسیا گوشت ہے، مردار دا گوشت ہے، گوشت بسیا بھی ہے، گوشت مردار دا بھی ہے، گوشت بدبودار بھی ہے، گوشت وچوں بوواں پیاں ہوندیاں نے، کول بیٹھا نہیں جا رہا، اے جڑے لوگ نے چنگا گوشت چھڈ کے تے مندا گوشت پہ کھاندے نے، چنگا چھڈ دے پہ مندا پہ کھاندے نے، ادھر بھج بھج کے پہ جاندے نے، تے میں آنا وا جبریل اے کہڑے بیوقوف لوگ نے، اے کہڑے بد نصیب لوگ نے، اور جڑا معیاری گوشت چھڈ کے گندا گوشت پہ کھاندے نے، جڑے گوشت نو ویکھن دے جی نہیں کردا، تے جبریل آندا سونے نبیا اے او لوگ نے یترکون ما احل اللہ من النساء، سونیا اے او لوگ نے جڑے اپنیاں حق حلال بیویاں نو چھڈ کے پاسے منہ پہ مار دے، اے زانی لوگ نے، زانی تے بڑے فخر نال زنا کرنے والے، سونے آئے بد نصیب بد قسمت لوگ نے، اللہ سانو سارے نو اس زنا والی لعنت تو بچا کے رکھے۔ ویکھ لینا ذرا ایک اور سن لے نشانی، ٹائم بھی ہو چلے ذرا، میرے آقا فرماندے میں ثم رأیت نساء معلقات بصوتہم فقلت من ہؤلاء، اے جبریل اے میرے بیبیوں تسی بھی سنو، تسی بھی بیبیاں تک پیغام نبی دا پہنچا دیو، میرے آقا فرماندے نے میں عورتاں نو ویکھیا اے اوپر چھت نال لٹکیاں نے تے مندیاں لٹکیاں ہوئیاں نے، اے الٹیاں کر کے ٹنگیاں ہوئیاں نے، اپنے سینیاں نال ٹنگیاں ہوئیاں نے، اے ٹنگیچیاں نے تے میں وینا چیخو پکار پیاں کر دیاں نے، تے میں آنا واہے جبریل اے کیڑیاں بد نصیب عورتاں نے، جبریل آندے نے سونیا ہؤلاء اللاتی ادخلنا الرجال من لیس من اولادہم، سونیا نبیا اے بیبیاں او نے جیڑیاں زنا کر کے بچہ جم دیاں نے تے بچے دی نسبت خامد ول کر دیاں نے، بچہ جمیا زنا نال تے خامد نو دے تیرا ہی ہے، آج تیرا ہی ہے، تیرے وچوں ہی ہے، اے تیرا ہی بیٹا ہے، تے خامد نو پتہ ہی نہیں۔ سن لو بیبیوں میرے آقا فرماندے نے، اور اگے بھی سن لے اتھے گل مکی نہیں، میرے آقا فرماندے نے ہائے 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 اشتد دیکھو نا ذرا الفاظ سننا ہے، اشتد غضب اللہ علی امرأۃ ادخلت علی قوم من لیس منہم فاکلہ رابعہم وَاطَّلَعَ عَلَىٰ أَوْلَادِهِمْ، اور بیبیاں دے ساریاں جنہ بیبیاں نو میرے مصطفیٰ میں ویکھیا ہے، کئیاں نو راہ وچ ویکھیا ہے، کئیاں نو جہنم وچ سردیاں ویکھیا ہے، اور جیڑیاں سر رہیاں نے
سڑ رہی نے. میرے آقا فرماندے نے پر او جیڑی بی بی ہے, جیڑی بی بی زنا والا بچہ لے کے خامد وال نسبت کر دیندی ہے, اور باقیاں بی بیاں نو رب کارا عذاب دیندا ہے, اس بی بی نو رب دورا تے تیرا عذاب دیندا. آخری گل سن لے, گل مکا دیا, ٹائم ہو گیا, اور میں کیڑی کیڑی گل سناواں تے کیڑی نہ سناواں. ایک ہور روایت سن لے ذرا. میرے آقا فرماندے نے میں رستے وچ لوکاں نو ویکھیا, لوکاں دے نو جڑے نے اے تانبے دے بنا دتے گئے نے, تانبے دے نو نے, بڑے وڈے وڈے ناخن نے, انہاں نو بنا دتا گیا. جویں اج بیبییاں نہیں رکھدیاں ایڈے اوڈی انگلی نے جڑا نو رکھیا ہوتا ہے, اے فیشن ہے, اے فیشن نہیں. بی بی نبی دی نافرمانی کرنی ہے. آپ ویکھے نہ ذرا, میرے آقا نے فرمایا میں لوکاں نو ویکھیا ہے انہاں دے ناخن بڑے بڑے وڈے, انہاں اپنے ناخناں نال اپنے چہریاں نو پہ نوچ دے نے, انہاں ناخناں نال اپنے سینیاں نو پہ نوچ دے نے. میں آنا اے جبریل اے بد نصیب لوگ گڑے نے, انہاں وچ بندے بھی نے, انہاں وچ بیبیاں بھی ہے. اے جبریل کون نے؟ جبریل آندے سونیا الفاظ جبریل دے نے, الفاظ حدیث دے نے. میرے آقا فرماندے نے ہؤلاء الذین یاکلون لحوم الناس, اے او لوگ نے, او بیبیاں نے جیڑے لوکی دوسرے لوکاں دا گلا کریا کر دے. فلانا تے ہے جائی, فلانا ہے جائے, تے جیسا وہ بندہ کول آ جاندہ ہے السلام علیکم چودھری صاحب کی حال ہے, اور جناب میاں صاحب سناؤ سے طبیعت کیسی ٹھیک ہو نا, تے جب سیر تو ایدے ورگا گندہ بندہ ہی کوئی نہیں, ایدے ورگا گندہ بندہ کوئی نہیں. ایک کھاچ جہان دی ہے ایویں گلا کی دی جاندہ ہے, تو جلو سامنے آ گیا, سامنے آ پھر گی آج جناب میاں صاحب سناؤ ٹھیک ہو نا, تھوڑی طبیعت دا کی یار. اینو آندے نے گلا, اینو آندے نے غیبت. تے صحابہ آندے نے سونے اگر واقعی خامی او دے وچ ہووے جیڑی او دی کنڈیاں والی بیان ہو رہی ہے, تے پھر تا گناہ نہیں نا. آقا فرماندے نے اے دا نامی گلا ہے, اے دا نامی گلا ہے, تے جے او دے وچ خامی کوئی نہیں تے اے دا نام بہتان ہے. اور جے او دے وچ خامی موجود ہے کنڈیاں والے گلا کرنا ہے, اے پھر تو دا گلا غیبت کیتی ہے. جے او دے وچ خامی کوئی نہیں جو او دی کنڈیاں والے گل پیا کرنا ہے, پھر تو او دے تے الزام لگا دیتا ہے. اور ویکھ لے اے گلے دا ایڈا وڈا گناہ ہے, الزام دا کیڈا وڈا گناہ ہوئے گا. ایک اور حدیث سن لو آخری ذرا 2 منٹ اندر. میرے آقا فرماندے نے, آج میں روایت پڑھن لگا نا یہ کوئی بھی نہیں بیان کردا. آقا فرماندے نے میں لوکاں نو وینا وا اگ دیاں کینچیاں, بولو کا دیاں اگ دیاں کینچیاں نے. کچھ لوگ نے اونا لوکاں دے ہونٹ جڑے نے اگ دیاں کینچیاں نال کٹے جا رہے نے, اے کٹے جا رہے نے, ہونٹ کٹیندے نے اگ دیاں کینچیاں نال. پھر اگ دی کینچی پیچھے ہوندی ہے, ہونٹ پھر بن جاندا ہے, پھر کینچی کٹ دی ہے, ہونٹ پھر بن جاندا ہے. میرے آقا فرماندے نے اے جبریل اے کون لوگ نے؟ سونیا اے تواڈی امت دے او بندے نے جڑے منبراں تے کھلو کے لوکاں نو واز کردے نے. میں ممبر تے کھلوتا نا تے نیکی دا حکم دے رہا, نیکیاں دس رہا, تو
تانوں دساں تے آپ عمل نہ کراں. اوے دوستو تانوں دساں اے نیکی کرو, اے بھی نیکی کرو, اے بھی نیکی کرو, تانوں کہی جاواں میں خود عمل نہ کراں. میرے آقا فرماندے نے ایہو جے لوکاں دے ہونٹ اگ دی کینچی نال کتران دے میں خود ویکھے نے. اللہ ساڈے علماء نو بھی بعمل بنائے, اللہ ساڈے علماء نو نیک تے نمازی بنا دے, اللہ تہجد گزار بنا دے. اللہ منو تو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے.